हसनैन दे पाक नाने दी जात ते, जहरा सैन दे पाक बाबे दी जात ते बुलंद आवाज नाल दरूद पाक पढ़ो चा। हजरात मोहतरम खान मोहम्मद नवाज खान साहेब, खान मोहम्मद अमीन खान साहेब, खान अला रिता खान साहेब, भाई मोहम्मद जाफर साहब, इरशाद खान अब्बासी और मजहर खान जफर खान साहब के हुक्म दे हाजरी थी। दुआ फरमाओ अल्लाह ताला मेरी हाजरी तुहाडी हाजरी कबूल फरमावे। अल्लाह सैण दी चिट्टी चादर दे सदके हूँ साडी अम्मा दी कबर को जन्नत दा बाग बढ़ावे। हजरात मोहतरम नबी सही को हाजिर नाजर समझते हुए बुलंद आवाज नाल एक बारी वल दरूद पाक पढ़ो चा। अल्लाहुम्म सल्ले अला सैयदना व मौलाना मुहम्मदिन, इतो जरा अगा ता आबो, व मौलाना मुहम्मदिन व बारक वसल्लम व सल्ले अलै सईदा जो हुबदार बहिश्त च, आमिर दा इकरार बहिश्त च, सईदा जो हुबदार बहिश्त च, आमिर दा इकरार बहिश्त च, पाक बिलाल मदीने तुरे जुत्ती दा खिसकार बहिश्त च। जरा सीने दा जोर लाते उच्ची आवाज ना लाखो सुभान अल्लाह। दरियाए सिंध दे किनारे तू अज दी पाक महफिल को सुनने वास्ते अल्लामा मुफ्ती अमीर बख्श साहब सईदी मेरे नाल तशरीफ गिनने और बड़ा अजीम शान मजमा देखते खुश थींदे बैठन। सईदा जो हुबदार बहिश्त च, आमिर दा इकरार बहिश्त च, पाक बिलाल मदीने तुरे जुत्ती दा खिसकार बहिश्त च, विघे न बढ़दे जे करूं ना होंदा, कोई भी रवाना सही घरू ना होंदा, मोमिन मुनाफिक दी परख न थींदी, मदीना जे मक्के तू परू ना होंदा। सुभान अल्लाह, जरा उचा लाओ चस नाल लाओ यार वाल आखा चा, तुहाडी मोहब्बत कै नहीं भुलनी। आशिक रसूल और आशिक सादिक लोगों का मजमा, खुश नसीब है मां जिंदे बचड़े मुहम्मद करीम का जिक्र पे कर वैन। आखो ना सुभान अल्लाह। हर बंदे का कम कह नहीं जिक्रे नबी करावण, जिक्रे आले नबी करावण, जिक्रे सिहाबा करावण। आखो खुशबख्त पुत्रां दा कम है, खुश नसीब पुत्रां दा कम है। आखो मां दी कुरान खानी ते नबी दी नात भी, मेरा आमिर जवेद सही पढ़ता पिया, मैं भी मुहम्मद दी नात पढ़ता पिया। आखो चा सुभान अल्लाह। अल्लाह अकबर। सूल सितम दा राज न थी से, मैला आमिर ताज न थी से, जो सही दा मीलाद मने दे कहीं दा ओ मोहताज न थी से। ए कुल खानी भी है ते मुहम्मद दा मीलाद भी है। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, अस्सलातु वस्सलामु अला हबीबिही सैयदिल मुरसलीन, अम्मा बादु फाऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, व बिल वालिदैन इहसाना, इन अल्लाह व मलाइकतहु युसल्लून अलन नबी, या अय्युहल लजीना आमनू सल्लू अलैहि व सल्लमू तस्लीमा। कुलखानी बीबी दी है, अम्मा दी कुलखानी है, तो मैं चार बीबियों का जिक्र करना है। चार बीबियों का जिक्र करने गाल ही सारिया नवियां हैं, पहली दफा सुन सो, लेकिन तैयार थी बहो। हुजूर दा जिक्र भी करने और हुजूर दे नौकरानियां दा जिक्र भी करने। हाथ लकड़ी को महबूब जो लाए,
دو صحابی رات دا حضور دی تقریر سن دے رہی ہیں، اندھارا تھی گئے، آدھن جند جی میں سفر لمبا ہے، روشنی ہے کہنا، بیٹری ہے کہنا، کیویں منوں؟ حضور فرما جڑا ہاتھ آسا چاہی کھڑو یہ میکدو میں ہاتھ لاما چاہے ٹارچ بڑھوے سے، سبحان اللہ تو اچھا لاؤ، کوئی گال کہنی، ہاتھ لکنی کو دلشاد فریدی صاحب محبوب جو لے فانوس دے وانگ او بلدیاں گن، اللہ رنگ لگے، ہاتھ لکنی کو محبوب جو لے فانوس دے وانگ او بلدیاں گن، جابر دے موئے ہوئے پتران دیاں تقدیران دیکھ بدل دیاں، جعفر بھائی اے قدم حضور دے طائف دے وچ غربت بیماریاں ٹل دیاں گن، سڑیاں گٹکی آمر حکم اتے ہوں ویلے جاتے پھل دیاں گن، اچھا بولو یار، اچھا اچھا درہ اچھا بولو، سڑیاں گٹ کی آمر ہوں ویلے، سڑیاں گٹ کی آمر حکم اتے ہوں ویلے جاتے پھل دیاں گن، ماں پیو دا پٹیا بندہ، ماں پیو دا پٹیا بندہ، جنت نہ پیر پیسی رحمت تو وہاں جاوے سی، مدنی نہ متھے لیسی، جڑے ماں پیو دے غلام آکھو سبحان اللہ، بھاوے کوئی ہووے حاجی حج قبول کہنی، ماں پیو ناراض ہووے راضی رسول کہ، بولو یار بولو یار بولو، بھاوے کوئی ہووے حاجی حج قبول کہنی، ماں پیو ناراض ہووے راضی رسول کہنی، لکھاں دعائیں منگے دعائیں منگے، سبحان اللہ کیا نمی گیٹھے پڑھ دے، چلو اے میں وال پڑھ سا بلا تاخیر شروع کرن، تو تواڈی طبیعت حالی حاضر کہنی سبحان اللہ کھنے چھے، بھاوے کوئی عالم ہووے بھاوے کوئی ہووے کاری، پل سے رات والی دس دی پئی منزل بھاری، جے تینا بخشے امڑی، سن دے بیٹھے بھائی جان، جے تینا بخشے امڑی، جے تینا بخشے امڑی، او تینا پار ویسی رحمت تو وہاں جاوے سی، مدنی نام تھے لیسی، میرے نال ملتے پڑو چاہ جنا دیا ماما مر گے نونا کنے پچھ، سبحان اللہ، جنا دیا ماما مر ونجن بخت موں کرویں دے رزق بھی موں کرویں دے، ماں پیو دا پٹیا بندہ جنت نہ پے رحمت تو وہاں جاوے سی، مدنی نام تھے لیسی، ماں پیو دا پٹیاں بندہ جنت نہ پے رحمت تو وہاں جاوے سی، مدنی نامت لے سی، حمد و صلاۃ دے بعد حضرت بلال اعلان ودے کرنن، توجہ کان میڈیا والے پاسے دسو، حضرت بلال اعلان ودے کرنن، میری گال تے جڑے بندے کو اعتراض ہوئے محفل دے بعد سٹیج دے اتے آتے میرے کنے پوچھ گن، سو بعد دے گال ہی نہ کیتے کرو، میں جڑا کچھ پڑھدا مطالعہ کرتے ہم نا، جڑا کچھ پڑھدا پہلے کتاب دیکھدا بعد دے پڑھدا، کوئی بندہ ثابت نہیں کر سکدا میں غزالی زمان کاظمی کریم دا نوکراں، میں کدی من گھڑت تے سنی سنی گال کہنی کرندا، پہلے کتاباں پڑھدا تے بعد دے گال کرندا،
کلیہ بیتے آتے میرے کنے پوچھ گدا کرو کیڑی کتاب ہے نہ کیا ہے نہ دساواں جو چور دی سزا ہو میری سزا لیکن اگر گال بھی کھری ہوئے تو کچھ کچھ لوگوں کو اعتراض دا شوق ہوندے ہیں ہر بندہ سنن والا نہیں ہوندا کوئی بندہ چہیت تے مذاق کرن والا ہی ہوندے یا کہیں کہیں کو اے بھی تکلیف ہوندی ہے ای بندے کو عزت ملی کیوں ہے پہلی گال نوٹ کرو لکھو حضرت بلال اعلان ودے کرنن حضور دا پاک شہرے آدے ودن ہے کوئی جڑا اپنا پتر حضور دے دین واسطے دے وے توجہ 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 ہے کوئی جڑا اپنا پتر نبی دے دین واسطے دے وے ہے کوئی جڑا اپنا جوان پتر نبی دے دین واسطے دے وے فجر دی نماز دے بعد صفا لگن ایک نہیں دو نہیں چار نہیں ہزاراں لڑکے آئے کھڑن جد جیویں اساں تیاروں وے اما کنو پچھے وے جیا قبلا ابے کنو پچھے وے جیا قبلا بھینی تے بھیراواں کنے پچھے وے قبلا اجازت منگتے آئے کھڑوں حضور علیہ الصلوۃ والسلام دا غلام بلال گلیاں وچ پھردا ودے اعلان کریندا ودے ایک بی بی تہجد دی نماز بیٹھی پڑھدی اے جیندا پتر 6 سال دا پتر ہی کوئے دوجہ پتر کہنی پائے ایک سال پہلے خامد ایک سال پہلے فوت تھی گے خامد ایک سال پہلے جنگ بدر وچ شہید تھی گے نبی دے نام تو جند دے دیتی اس ہن ہی کو پترے کوئی دھی کہنی قبلہ ارشاد خان اتے نواز بھرا زفر تے مظہر بھرا اللہ دیتا خان صاحب امین خان صاحب سنو او جنا مارنی اے پتر جاگ پہ پتر دی اکھ کھل گئی ہے میری اماں او میں کو کھیر پلاون والی میری ماں میں کو جھوٹے دیون والی میری ماں میں کو رات چ پنجا پنجا واری کھیر پلاون والی ماں میں کو اوکھے ویلے میری گھٹ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پاکستان دے عظیم سنا خان جنہ دے کٹھے میں ہنڈو جلسے پڑھنن وہاڑی تو تشریف گھنن جناب حاجی طاہر اقبال فریدی صاحب وہاڑی کنو تشریف گھنن انشاءاللہ انشاءاللہ آخر دندر حضور علیہ الصلوۃ والسلام دی شان دے چند اشعار سن سوں ہاں ٹھر پوسے چونکہ لڈن بھی بننے دیرا بکھا بھی بننے لیکن جڑے بھیراواں کو میں ٹائم دتے وعدہ کیتے میں انہاں کو راضی کرتے بعد وچ ویسا بھاوے میں نہ ہی پوجا واہ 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 ہاتھ کھڑا کر دے سبحان اللہ تعالی ہو جا کرسی چاہ گئے چلو میرا بھیرا آ گیا میں اٹھی کھڑا ایک بار آکھو چا سبحان اللہ ٹھیک ہے محبت نال آکھو نا محبت نال جنہ دل ٹھریا ہوئے اوہے پڑھو سبحان اللہ ہچا ہچا کوئی گال کہنی انشاءاللہ چس بڑھ سے پورا سال یاد کرے سو پورا سال یاد کرے سو جو سعیدی غلام کش ہے پڑھ گیا اساں سنیے اچھا آپا سے بیٹھوں امین خان تے اللہ دیتا خان سے دی اما دی قبر ٹھر دی نہ پیو سے اگر ٹھر دی پیو تو سبحان اللہ کو ہی دا سوابی اما کو پوچھ بوئے 6 سال دا پتر اپنی ماں دے گلے چ باواں پاتے روتے دے اماں کیوں بیٹھی رونی میرا بچڑا بلال اعلان ودا کریں دے حضور کو بندیاں دی لوڑے میرے نبی کو نوجوانوں دی لوڑے تیرا پیو ایک سال پہلے نبی دے نا تو مر گیا قبلہ عباس کہاں سے فوت تھی گیا شہید تھی گیا تیری عمر چھوٹی ہے تو بڑا ہویا میں تے کو نبی دی بارگاہ وچ پیش کرا اے میرا نیگر پتر ہویا میرا جوانی امانے تو جوان ہویا میں پیش کرا کیا کرا اپنی مقدر کو روندی بیٹھی ہاں میری مقدر خراب ہے میں چنگی مقدر علی ہوں ہاں اج میں کو رب 7 پتر دے وے ہاں محمد دے نا تو گھول دے وہاں ہک ہک کرتے میں وار دے وہاں لیکن پتر